ایک مرتبہ ہاتھ بلند کر کے بولو نا سبحان اللہ۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے امت کا قانون پڑھیا کہ ایک امت ایسی آوے گی، اس امت کا قانون یہ ہونا ہے کہ اگر تسی صدقہ خیرات کرنا ہے تو آپس دے وچ ایک دوسرے نوں دین لے لو رب قبول فرما لے گا۔ حاضرین مجمع اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تورات پڑھی جا رہے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ہر وار رب دی بار گھجے عرض کر دینے یا اللہ اے امت مینوں دے دے۔ اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دیواں اتے میرے یار دے غلام نے۔ حاضرین مجمع حضرت موسیٰ علیہ السلام نے ہر وار انہاں کیا یا اللہ اے امت مینوں دے دے، اے امت مینوں دے دے۔ اللہ نے ہر وار اے جواب ارشاد فرمایا، اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دیواں اتے میرے یار دے غلام نے۔ حاضرین مجمع اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام رب دی بارگاہ وچ ہاتھ جوڑ کے آپ التجا کر دینے یا اللہ اس امت دیاں اینیاں شاناں نے اس نبی دیاں کنیاں کوئی شاناں ہون گیاں۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام رب دی بارگاہ وچ عرض کر دینے یا اللہ کہ مینوں امت نہیں دینی پھر مینوں بھی محمد دا غلام بنا۔ غلام بنا دے، اس سونے نبی دا غلام بنا دے۔ گرامی قدر حضرات کہ نبی بھی دعا کرتے رہے یا اللہ سانو نبی نہ بنا دا محمد دا غلام بنا دیندا، اس کملی والے دا غلام بنا دیندا۔ پھر اس کملی والے دے آن تے اسی کیوں نہ گلی گلی چرچے کریے، گلی گلی ذکر کریے۔ آخر تے ایک شعر سنا کے اجازت چاہاں گا، ایک مرتبہ ہاتھ بلند کر کے سارے بولو سبحان اللہ۔ اسے واسطے اسی تے گلی گلی ای اعلان کردے پھریا کہ غم کے بادل چھٹے گئے ابر بہار چھا گیا، مومنوں خوشیاں مناؤ، کملی والا آ گیا، مومنوں خوشیاں خاموشی دے وچ انشاءاللہ مائک قبلہ دے حوالے کرنا۔ اللہ رب العزت تھوڑا ذوق سلامت رکھے، حاضری قبول فرمائے، آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ تاجدار فرمان ابوبکر، تاجدار فرمان ابوبکر، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک۔ جزاک اللہ ماشاءاللہ۔ تشریف لائے حضرت علامہ مولانا حافظ سعد آسی صاحب، میں ان کو دل کے اتھا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ اہلا و سہلا مرحبا۔ تشریف رکھو جناب، تشریف رکھو۔ بس میں ایک دو منٹ دے وچ اپنی بات مکمل کر کے انشاءاللہ قبلہ علامہ صاحب نے پیش کرنے یا مائک اللہ رب العزت کی حمد و ثنا کے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء مغفیہ کی دریا شاہ فیروز رضا نبی اکرم شفیع معظم تاجدار مدحہ سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم نے بعد نہایت واجب الاحترام معززین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت کی ذات کا بڑا احسان ہے کہ جس خالق کائنات نے توہانی اور میں نے اس پاکیزہ محفل دی زینت پڑھنے کی توفیق عطا فرمائی۔
بڑی ہی بہت ہی زیادہ مبارکباد دے مستحق نے وہ لوگ جنہاں نے اس محفل مقدسہ نو سجاون واسطے محنتاں کیتیاں کوششاں کیتیاں اور جتنے لوگوں نے بھی اس محفل پاک دے وچ حصہ ملایا جس حوالے دے نال مالی حوالے دے نال جس حوالے دے نال بھی اس محفل پاک دے وچ حصہ ملایا رب تعالی سب دا قبول و منظور فرمائے اور اس محفل پاک دا صدقہ رب تعالی انہاں دے بیڑیاں نو آباد فرماوے۔ گرامی قدر حضرات کوئی لمبی چوڑی گفتگو نہیں بالکل 5 تو 7 منٹ تواڈے سامنے گفتگو عرض کرنی ہے انشاءاللہ علامہ صاحب دا خصوصی خطاب ہوے گا۔ ایک مرتبہ اپنا ذوق وکھاؤ بھائی فرما رہے سن کہ ساڈے بندے بڑے ذوق والے نے، ایک مرتبہ اپنا ذوق وکھاؤ تے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ۔ سارے بندے اجے بھی ہاتھ نہیں اٹھائے، سارے بندے حضور دے میلاد تے آئے بیٹھے ہو کہ سارے میلادی بیٹھے ہو یقیناً، اگر کوئی میلادی نہیں بھی بیٹھا وہ بھی اج ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ۔ اللہ رب العزت نے اپنے محبوب نو دنیا تے بھیجیا، اللہ رب العزت نے جدو اپنے محبوب نو دنیا تے بھیجیا سارے جہالت دے اندھیرے دور ہو گئے، ہر پاسے کملی والے دے نور دا چانن چمکدا سی۔ گرامی قدر حضرات کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے رب تعالیٰ دی اتنی عبادت کرنی دنے بھی رب تعالیٰ دی عبادت دے وچ مشغول رہنا، رات بھی رب تعالیٰ دی عبادت دے وچ مشغول رہنا۔ اللہ فرمایا سونیا رات دا کچھ حصہ قیام کر لیا کر تے کچھ حصہ آرام کر لیا کر۔ رات دا کچھ حصہ سونیا قیام کر لیا کر تے کچھ حصہ آرام کر لیا کر۔ سونیا ساری رات عبادت نہ کریا کر۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب تعالیٰ دی بارگاہ دے وچ پھر کی عرض کیتی، پڑھیے قرآن تھوڑا ذوق ہے ایک باری اپنا ذوق دکھاؤ تے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے عرض کیتی ان صلاتی و نسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میرا آنا بھی تیرے واسطے، میرا جانا بھی تیرے واسطے۔ اللہ نے ارشاد فرمایا وسلام علی یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا۔ اللہ نے فرمایا کملی والیا کہ تیرا آنا بھی میرے واسطے، تیرا جانا بھی میرے واسطے۔ فرمایا پھر میں رب بھی اعلان کرنا تیرے آن تے بھی سلام ہے، تیرے جان تے بھی سلام۔ اللہ فرمایا سنیا کہ تیرا آنا بھی میرے واسطے، تیرا جانا بھی میرے واسطے، پھر میں رب بھی اعلان کرنا تیرے آن تے بھی سلام ہے، تیرے جان تے بھی سلام۔ اچھا وہ رب آپ اپنے محبوب دے آن تے بھی سلام بھیجے تے جان تے بھی سلام بھیجے تے اج اسی آکھے تے اس حضور دا میلاد منانا کتھے لکھیا ہے؟ رب آپ جدو سلام بھیج رہا ہے، رب آپ اپنے محبوب تے سلام بھیج رہا ہے۔ اسی واسطے جدو ماہ ربیع الاول ساڈے کول تشریف لے کے آ جاندا ہے، اسی تے گلی گلی یہ اعلان کرتے پھرنے ہیں کہ عید نبوی کا زمانہ آ گیا، عید نبوی کا زمانہ آ گیا، عید نبوی کا زمانہ آ گیا، لب پہ خوشیوں کا ترانہ آ گیا، یہ ترانہ آ گیا، لب پہ خوشیوں کا ترانہ آ گیا۔ بلکہ اسی نے گلی گلی یہ بھی اعلان کرتے پھرنے ماہ ربیع الاول ساڈے کول جدوں تشریف لگے آ جاندا ہے، ساڈے عاشقاں دے دل خوشی نال جھومے اٹھدے نے۔ اسی نے گلی گلی یہ بھی اعلان کرنے کہ چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، آمینہ دے لال دا، کوئی بھی نہیں سونا سونے دے نال دا، کوئی بھی
سونے کوئی بھی نہیں سونا سونے دے نال دا جنہ جنہ ایمان ہاتھ بلند کر کے ایک مرتبہ گواہی دے کوئی بھی نہیں سونا سونے دے ساڈے کملی والے ورگا رب نے دوجا بنایا ہی کوئی نہیں ساڈے کملی والے جی رب نے دوجا بنایا ہی کوئی نہیں اتنی خوش نصیبی کہ رب نے بن منگے سانو اپنے محبوب دا غلام تے امتی بنا دیتا اتنی خوش نصیبی ورنہ نبی بھی دعا کرتے رہے یا اللہ سانو نبی نہ بناتا کدے کملی والے دا غلام ہی بنا دے اپنے محبوب دا امتی تے غلام بنا دیتا گرامی قدر حضرات اتنے میں ایک گل عرض کرتے ہوں باقی بلا علامہ صاحب تشریف لاندے نے انہاں دے آن تک میں اپنی حاضری پیش کرنی ہے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام آپ ایک دن تورات دی تلاوت فرما رہے تورات دی تلاوت فرما رہے تھے کہ وچ ایک امت دا قانون لکھیا ہے قانون کی لکھیا ہے کہ ایک امت ایسی آوے گی اور حضرت موسیٰ علیہ السلام کی امت دا قانون ایسی کہ رات کو اگر کوئی بندہ چھپ کے گناہ کردا سی صبح اس دے دروازے تے لکھیا ہوندا سی انہیں رات فلاں گناہ لیکن موسیٰ علیہ السلام نے امت دا قانون پڑھیا تورات دے وچ کہ ایک امت ایسی آنی ہے ایسی ایک امت آوے گی کہ اگر وہ ظاہراً بھی گناہ کرن گے نا رب پردے فرما دے گا اگر وہ ظاہراً بھی گناہ کرن گے رب پردے فرما دے گا حاضرین معاشرہ حضرت موسیٰ علیہ السلام تورات دی تلاوت کری جا لے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے جڑے ویلے امت دا قانون پڑھیا ہے ایک امت ایسی آوے گی وہ اگر ظاہر وچ گناہ کرن گے رب پردے فرما دے گا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ اے امت مینوں دے دے اللہ نے فرمایا موسیٰ کی میں دے دیواں اے تے میرے یار دے غلام اللہ نے فرمایا موسیٰ کی میں دے دیواں اے تے میرے یار دے غلام نے اے امت میں اپنے محبوب واسطے سام کے رکھی ہے گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے دوسرا صفحہ پتیا تے آپ نے پھر امت کا قانون پڑھیا اور حضرت موسیٰ علیہ السلام دی امت کا قانون ایسی کہ اگر کسی نے کوئی صدقہ خیرات کرنا ہوندا سی ایک کھلا میدان بنیا ہویا سی اس دے وچ رکھ کے آ جاندے سی آسمان تو بجلی آندی سی اٹھا کے لے جاندی سی جدا قبول ہونا ہوندا سی آسمان تو بجلی اٹھا کے لے جاندی سی اگر جدا قبول نہیں ہونا ہوندا سی اوتھے گل سمجھ جاندا سی گرامی قدر حضرات میری کریمہ کا سمائی کو سمائی دے سیٹ نہیں سبحان اللہ اپنی سیٹ دی اوپر رکھ دی تھی اور مائی کہنے کہ پتر اکٹھی مینوں پکڑا نا تے میرے آقا نے فرمایا اما جی اسی کدی کسی نو عادت نہیں چھڈیا اسی توڑی چھڈ کے آندے ہاں اسی توڑی چھڈ کے آندے ہاں ان مسلمانوں کوئی دکھاں دا بڑا ہوے او دا یار نو آ کے پوچھ لے کہ تیرا کی حال ہے تو دل کرتا پھر میں سارے درد ہی سنا دواں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤ یہاں ہوتا ہے اگر وہ پوچھ لے ہم سے تو پھر کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے میرے آقا نے فرمایا اما جی کتنے چلے ہو اور مائی ہو گئی پھر شروع مائی ہوں اپنے دکھڑے سنان لگی کہنے لگی کمری والے آؤں کہنے لگی سونیا میری شادی ہو گئی میں مکے آ گئی میری ساری زندگی مکے گزر گئی پترا میں کی دساں میں سنیا مکے ایک جادوگر آ گیا ہے انہوں نے کہ لوگوں نے ایمان بدل جاندے نے ماں اپنے پتر قربان کر دیندیاں نے اولاد اپنے ماں پہ چھڑ دیندیاں نے پترا میں مکہ چھڑ کے چلی میں بڈھے ویلے اپنے باپ دا دین نہیں چھڑنا چاہندی مسلمانوں میرے آقا مسکرا کے سمائی نہ جا رہے تے میں لگی پترا میں کی دساں میں سنیا کہ مٹھیاں گلا کردا اے کہ گلا گلا وچ پتھر تو کلمے پر حال ہے گائے جے مینوں سمائی دا پنڈے آیا میرے آقا کٹھی لا کے مروا پس جا رہے میں آواز مار کے کہنے لگی میں پترا جاندی واری ماں دی گل سنی جا میرے آقا نے فرمایا جی ماں دی تے میں کہنے لگی پترا بڑائی سونا پیا لگدا وے تینوں ملنا ہوے کتے آوا آ فرمان لگے اما مکے آ جائی مائی کہنے لگی میں پترا جاندی واری دس دے ہوندے کون میرے آقا مسکرا کے فرمایا ماں جنہیں تو ڈر دیا مکہ چھڑے آئی اسی آئی محمد ہونے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت سرکار کی آمد منٹھار کی آمد جشن عید میلاد النبی علماء اہل سنت فرمایا اما جنہیں تو ڈر دیا مکہ چھڑے
نہیں اسی او محمد ہوتے ہیں او میں کہہ لگے پترا او تیریاں گلاں کردے نے میرے آقا نے فرمایا جی اماں جی میریاں کردے نے میں کہہ لگے پترا تو تے ہے ہی بڑا سونا ہے سبحان اللہ فرمایا ایک گٹھی پکڑ کے چلے میرے نال لے جا پتہ لگا بنا کے سرحان بھیجے کہ لوگ دیکھ دے مصطفیٰ نے من دے خدا نے بس نماز دا وقت بھی قریب آخری دی فرمائش میں اوپر دو حسد مطابق صرف آخری گل 4-5 منٹ مکمل فرماواں گا مسلمانوں میرے کریم آقا نے جن نے ویکھیا او دا دیوانہ ہو کے رہ گئے کمرے والے دے مسلمانوں کتاباں چ میرے کریم آقا نے مسجد نبی چوں نماز پڑھ کے باہر آنا نا جی تہاڈی مسجد والے سامنے میدان یا کھلا جا گراؤنڈ ہے ہوے گا اس دور سے مسجد نبی کے باہر کوئی کھلا میدان گراؤنڈ جتھے مسلمان دے بچے کھیلتے سن مسلمانوں میرے کریم آقا نے جو نماز پڑھ کے باہر آنا نا تے وہ مسلمان دے بچیاں نے کھیلنا تے انہاں دے وچ ایک یہودی دا بچہ بھی کھیلدا سی اون بچہ یہودیاں دا نظر پئی نبی کریم دے چہرے تے عشق لگ گیا مسلماناں دے نبی دا اون دن بھی اودی کا تے رات بھی اودی کا کملی والے دی لگا ہے نا مسلمانوں ادھر بچے نے دن بھی دیکھنا تے رات بھی دیکھنا جدو میرے کریم آقا نماز پڑھ کے باہر آ کے مسلمان دے بچے نے آوازاں لگانیاں ساڈا کملی والا آیا تے ساڈا کملی والا اج اسی بھی محفل سجا کے کہندے ساڈا کملی والا اونچا ہے اونچا بولو ساڈا کملی والا آیا جے جدو نبی کریم نے نماز پڑھ کے باہر آنا نا تے مسلمان دے بچے نے کہنا ساڈا کملی والا آیا وے تے او جڑا یہودی دا بچہ سی نا اونے اے نہیں کہنا ساڈا کملی والا آیا جے او کہنا ویکھو میرا کملی والا آیا جے اونے کہنا میرا کملی والا آیا جے بچہ یہودیاں دا تے عشق لا کے مسلمان نبی دا ہن دن بھی نبی دی دید کردا رات بھی دید کردا ہے مسلمانوں میرے کریم آقا دا بچیاں دے نال نا پیار ایک الگ انداز دا سی میرے کریم آقا نے بچیاں کول آن تے کہنا تسی قطار بنا لو بچیاں نے قطار بنا لینی تے میرے کریم آقا نے خود دور لگا دے دی تے میرے آقا نے فرمایا جڑا کوئی سب تو پہلے پکڑے گا اونوں میں اتنی کھجورا دباں گا واہ اس بچے دی عظمت تو صدقے جائیے کسی نے میرے نبی کریم دی لتوں میں جتھا مار لینا کسی نے کندھیاں تے چڑھ جانا میں کتاباں تے میرے ایک صحابی رسول جنہاں دے بال پیراں تک لمبے عرض کیتی تے لمبے بال کیوں رکھے نے فرمایا بچپن چ پیا کھیلدا سا نبی کریم نے سر چ ہاتھ رکھ کے پیا تے فرمایا ساری عمر او بال ہی نہیں کٹا جتھے حضور دے ہاتھ لگ گئے سبحان اللہ فرمایا ساری عمر او بال ہی نہیں کٹائے میرے کریم آقا دے بچے دے نال پیار بس جی مسلمانوں ایک دن گزریا 2 دن گزریا 3 دن گزرے او یہودی دا بچہ نا میرے کریم آقا نظر ہی نہ آیا میرے آقا نے فرمایا صحابہ آؤ بچوں کو پوچھی او بچہ کتھے وے جدو بچے نوں پوچھا گیا تے بچے کہندے کہ نبی اللہ او یہودی دا پتر ہے تے اج 3 دہاڑے گزر گئے نے او بڑا ہی بیمار ہے او دا باپ بڑا پریشان ہے تے میرے آقا نے فرمایا آؤ اسی اپنے یار دا پتہ لے کے آئیے نالے اونوں دسیے یاری جھلیاں دے نال نہیں لائی یاری لج پالا دے نال لائیے آؤ اسی اپنے یار دا پتہ لے کے آئیے ادھر میرے کریم آقا مسلمان صحابہ کرام اس بچے دے گھر جا رہے ادھر بچہ بڑا بیمار باپ پریشان طبیباں نوں پیا دکھاندا وے حکیماں نوں پیا دکھاندا وے مرض کوئی نہیں پر عشق لگ گیا سی نا تے عشق جدو آ جاوے نا پھر دورن نہیں دیتا پھر عشق نہیں دورن دیتا مسلمان طائفہ بندے شان فرمایا نا عشق کردا صدا اپنی مرضی دے کام نہ اراوے صدا نہ کراوے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے صدا تے کسے عاشق نے بڑا سنت تک پیش کیتا تے عاشق بول کے کہن لگا جڑا درد دے وے او دے وے دوا میں مریض ہوا او طبیب ہوے جند نکلے یار دے قدماں وچ جدو نکلے یار قریب واہ سبحان اللہ نکلے یار قریب ہوے بس ادھر مسلمانوں میرے کریم آقا اس یہودی دے گھر آ رہے تے ادھر بچہ لیٹیا بے ہوش اچانک بچہ نہ اٹھ کے بیٹھ گیا جدو سانس سے ہوا تے نبوت دی خوشبو سنگی نا تے ماں کہنے کہ پترا کی ہویا ہی تے کہنے لگا اما میرا یار آ گیا ہے اج کسے نو کسے ماہی دی اڈیک ہوے نا تے پھر دروازہ ہوا دے کھڑکے تے اج لگدا جے میرا ماہی آ کے آوے ادھر باپ کہنے لگا پترا او مسلمان نبی ہونے ساڈے گھر آوے کہ نہ آوے اسی تے مسلمان کلمہ پڑھ کے کہندے نبی نو بلاؤ تے آندے نہیں نے وہ یہودی دا بچہ سی او دی عظمت تے او دی عقیدت تو صدقے جاواں کہن لگا بابا او بڑا ہی لاجواب ہے اونوں جیڑا بلاوے جتھے بلاوے او آ جاندا ہے اونوں کوئی بلا کے تے ویکھے گا دفعہ او آ جاندا ہے ادھر مسلمانوں بچہ اٹھ کے بیٹھ گیا
ادھر نبی کریم اندر آ گئے مسلمانوں جڑے میرے آقا نے بچے نو پکڑ کے اپنی گودی تے بٹھا لے آؤ میرے آقا نے فرمایا میرے نال بڑا پیار کرنا ہے عرض کیتی سونے بڑا پیار کرنا وا میرے آقا نے فرمایا پھر جاندی باری میرا کلمہ پڑھ جا میں محمد وعدہ کرنا وا تینو جنت لے کے جاواں گا مسلمانوں جڑے میرے بچے نے کلمہ پڑھیا اس بچے دی روح برباد کر گئی میرے آقا نے فرمایا صحابہ اس بچے دا جنازہ میں محمد یہاں پر ہاں میرے آقا جڑے میرے جنازہ پر ہاں جا رہے صحابہ کرام فرماتے میرے آقا نے اپنی پاؤں ایریاں پر اٹھا لیا اسی ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا جی پیرا دے درد آؤ اسی تہانوں اٹھا لینے آؤ میرے آقا نے فرمایا پیرا دے درد نہیں عرض کیتی سونیا پھر انج کیوں پچل دے ہو میرے آقا نے فرمایا صحابہ میرے ایسی یاد جنازے چے اللہ نے فرشتے اتنے بھیج دیتے نے کہ پیر رکھن نو جگہ کوئی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت فرمایا اس یاد ذات اللہ نے فرشتے اتنے بھیج دیتے ہیں کہ پیر رکھنے کو جگہ کوئی نہیں بس اللہ نے میرے کریمہ کو بنا کے اس طرح نہ بھیجے کہ لوگ دیکھنے مصطفیٰ نے مان دے خدا نے بس آخر چ یہی دعا ہے کہ جو کچھ میں پڑھیا تساں سنیا اللہ تعالیٰ کو دے عمل کو توفیق عطا فرمائے مسلمان محفل دے ملاد نال اپنی سیرت دے اوپر نبی کریم دی سیرت دا رنگ بھی چڑھاؤ جتھے اپنے بچیاں نو یونیورسٹیاں کالجاں سکولاں دے اندر 7-7 8 کتاباں اسی کتاب بیگاں دے پا کے دینے نا انہاں کتاباں دے وچ ایک محمد عربی سیرت دی کتاب بھی ایڈ کرو او بھی وچ رکھو تاکہ ساڈے بچے نبی کریم دی سیرت پڑھن ہمیشہ اولاد او نہیں کردے جو ماں پے کہندے نے ہمیشہ اولاد او کردے جو ماں پے کردے نے اج تسی اپنی اولاد دے سامنے قرآن پڑھو گے نمازاں پڑھو گے اپنے ماں پے دا ادب و احترام کرو گے کل نو تہاڈی اولاد بھی اس طرح کریں گے اللہ تعالیٰ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے اللہ پاک سانو قرآن دی تلاوت کو توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین